علامہ قاسم نانوتوی بانی دیوبند نے لکھی انہیں بچ ایہو واقعہ لکھی حضرت جنید بغدادی سائیں باز بیٹھے کریں دے ہاں ایک نوجوان مراقبے وچ گردن جھکائی دے تے دھار کر آ فرمائے نے پتر جنید جی ہاں مرشد سامنے بیٹھا ہو کہ تو روندا بیٹھی خیر تا ہے ادے مرشد تائیں میں کوئی جڑی مراقبے دی رمد سمجھائی گے نا میں جو گردن مراقبے وچ جھکائیے تے تختی سینے والی روشن فائیے کتھوں بیٹھے بیٹھے میری نگاہ اما دی قبر تے وائی میری اما میں کوئی جہنم دی بھا وچ سردی نظر آئی مولانا لکھے نن جو حضرت جنید فرمیندن بے کو اپنے اون مرید تے غلام دا صدمہ دیکھتے بڑا صدمہ تھیا کہ میں سرکار دے فرمان دے مطابق ایک لاکھ کلمے دا پڑھی لگا حضور فرمیندن 75,000 مرتبہ کلمہ طیب شریف پڑھتے کہیں مرن والے مسلمان دے روح کی بخشش ہو اللہ ہن دی بخشش کر دے سبحان اللہ فرمیندن میں لاکھ کلمے دا پڑھی بیٹھا ہم تے اتھے دل وچ میں تحیا چ کیتے اللہ سائیں جڑا میں لاکھ کلمے دا پڑھی بگا واسطے اللہ دے تے وسیلہ رسول اللہ دے نہیں نوجوان دی کلمہ دی روح کی بخشش سبحان اللہ سبحان اللہ مولانا لکھے ہیں کہ جس ویلے حضرت جنید فرمیندن میں او ثواب بخشیں یا نوجوان روندا بیٹھا بل مسکر پائے گی میں آخر پتر کیا تماشا بنائی بیٹھی یا روندا بیٹھا ہاں بل کھلن پائے گی ادے مرشدان نے کو تیرے سونے چہرے دی قسم ہے جڑی دل علی اکھ نال اما کو بھا وچ سردا جٹھے ہن ہوں دل علی اکھ نال باغ بہشت وچ وردا سبحان اللہ سبحان اللہ میرے پیارے بس یہ نیت بنا بو جو اللہ رسول دا فرمان اس سونے پڑھنے دا ثواب سارے سجن دے دیتا سبحان اللہ نبی سندے صحابی ہیں عمر انہیں دا نائے حدیث دے راوی ہیں مشکات شریف جی حدیث پہلی جلد تے آخری ہوں دا صفحہ ہے یہ حدیث پاک موجود ہے ابا انہیں دا فوت تھی گیا مردے ویلے ہوں وصیت کی تھی جو میرے مرن دے بعد 100 بانہ خرید کرتے آزاد کر بڑے ہوں دے پتر 50 بانہ اپنے حصے دا خرید کی تو سے تے ابے دی روح کو ثواب بخشو سے چھوٹے بھرا عمر کو آکے اس طرح بھی ابے دی جائیداد بن دیئے تے دائی حق بن دے ابے دی خدمت کر اوہ آکے ابا میرا کوئی تھو ملتحان کا نہیں لڑ گیا کراچی نہیں لڑ گیا او عالم برزخ دے بیچے میں عالم دنیا بیچا درمیان دے اندر ایک مہو پکی دیوار ہے جو اتھا مسئلہ آمن ونیل بھی دشوار ہے ہاں اگر ان ثواب دے پہنچان دا کوئی ذمہ وار ہے تا غلام باندھے پتھر واسطے کیا ہے دوستے آکھا امر تو جو ذمہ وار منگ دی تے کو بھی کہیں دی زبان تے اعتبار ہے امر نے آکھا جندہ کلمے دا قلب چہارے تے جمے دا اوہ مٹھا محمد ذمہ وار ہے غلام ہر ویلے باندھے پتھر واسطے تیار ہے ان کی بلا دوہیں بھیرا تر حضور دی خدمت حاضر تھن یہ واقعہ پیش کی تینے میرے حضور جڑھے نورانی جملے ارشاد فرمین انہیں کو دل والی تختی تے لکھو حضور فرمین انہو بے شک وہ مر ونجن والا لو کانا مؤمنا جے مرن والا صاحب ایمان ہے جے مرن والا مسلمان ہے فَأَعْتَقْتُمْ عَنْهُ ہُن دے باروں پانے عذاب کرو او تَصَدَّقْتُمْ عَنْهُ ہُن دے باروں صدقے خیراتاں کرو او حَجَّجْتُمْ عَنْهُ یا ہُن دے باروں حج پڑھو بَلَغَهُ ذَلِكَ اجوے سے ہر چیز ہوں کرنے شرط ہے جو مرن والا صاحب ایمان ہے جو مرن والا مسلمان ہے ہر ثواب سے پہنچنگا ذمہ وار عربی جوان ہے جو مرن والا چٹا بیمان ہے پیچھو جو کچھ کرو نرہ نقصان ہے